وعلى آلہ واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ہنالک دعا زکریا ربہ قال رب ھب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء صدق اللہ مولانا العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا و مولانا محمد مبارک وسلم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ وعلی آلک واصحابک واہل بیتک یا سیدی یا محمد رسول اللہ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار جملہ یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ رب العزت حاضری قبول فرماوے۔ اللہ کریم نوزائیدہ بچہ کیا نام ہے؟ محمد اسفر ماشاءاللہ اسفر ماشاءاللہ جنہاں دے جمن دی خوشی وچ مقدس محفل دا اہتمام کیتا گیا۔ اللہ انہاں دی حیاتی دراز فرماوے، اللہ انہاں دی زندگی کو لمبا فرماوے، اللہ کریم انہاں کو حیات خضری عطا فرماتے، والدین واسطے صدقہ جاریہ بناوے، اور اللہ کریم انہاں کو علم نافع عطا فرماوے۔ اللہ کریم نبی مکرم صلی اللہ تعالی علیہ وسلم دے ذکر مبارک دی برکت نال جو بے اولاد ہیں اللہ سب کو اولاد نرینہ عطا فرماوے۔ ذویل احترام سادات کرام، پیر طریقت راہبر شریعت منبع فیض و برکات حضور قبلہ سیدی و مرشدی و سندی پیر سید محمد اعجاز حسین شاہ صاحب بخاری زیدہ مجدہ، ذویل احترام پیر طریقت راہبر شریعت صاحبزادہ حضرت علامہ مولانا پیر سید شکیل حسین شاہ صاحب دامت فیوزہم، آپ اپنے مواعظ حسنہ نال مستفید فرمایا۔ ذویل احترام حفاظ کرام اساتذہ اعظام ثنا خان حضرات، خالق کائنات دی پاک بارگاہ وچوں اولاد ورگی نعمت طلب کرنا اور اولاد واسطے جستجو کرنا اور اولاد واسطے خالق کائنات دی پاک بارگاہ وچوں دستے سوال دراز کرنا کوئی عیب نہیں، یہ نبیاں دا طریقہ ہے۔ اگر قرآن مجید دا غور نال مطالعہ کیتا ونجے اور قرآن مجید کو پڑھا ونجے تا خالق کائنات دی پاک بارگاہ وچ سب تو پہلے اولاد کو دیکھن دی تمنا باب آدم کیتی آئی۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چکڑی مرا عرض کیتا، اللہ سیاں اتنی وڈی ساری جنت ہے، اتنی وسیع عریض جنت اور اتنی لمبی چوڑی جنت، اتنی وڈی جنت وچ میں کلا ہاں، کیا میں اتھائیں پوری زندگیاں کلا ہی راساں یا کوئی میری اولاد ہی ہو سی؟ یعنی آپ ملے حضرت اماں حوا علیہ السلام دے نال، اور جڑا اماں حوا علیہ السلام دے نال آپ دا رشتہ ہے
وہ زوجیت دا ہے، آپ دی گھر والی ہن اور آپ انہاں دے گھر والے ہن۔ اگر قرآن مجید دے تفاسیر دے نقطیاں دا مطالعہ کیتا ونجے تا واضح الفاظ اج بھی تفاسیراں دے وچ ورکے ولا کے مل پوندن۔ اماں دا رشتہ زمین تے بنے، بابے دا رشتہ ہی زمین تے بنے، بھیڑ بھرا دا رشتہ ہی زمین تے بنے، چاچے ڈاڈے دا رشتہ ہی زمین تے بنے، مامے ماسی دا رشتہ ہی زمین تے بنے۔ دنیا دے ہر رشتے دی ابتدا زمین تو تھئیے، میاں بیوی دے رشتے دی ابتدا جنت ہی جدائی ہے۔ یہ جڑا میاں بیوی دا رشتہ ہے جنتی رشتہ ہے، میاں بیوی دا رشتہ جنتی رشتہ ہے۔ پوری زندگی بندہ کلا ہوئے، کئی مربع دے اتے حویل ولا یا ہوئے، دنیا دی ریل پیل ہوئے، نوکر چاکر کم کریں دے ہومن، کروڑاں تے ارباں تے خرباں دے حساب نال بندے دے کھاتے وچوں انہاں کو تنخواہ ڈپ دی ہوئے، پتہ ہی نہ ہوئے مربع کتھوں شروع پیا تھیندے تے کتھا مکدا پہ، مگر گھر والی کہنی نا، زندگی دا ساتھی کہنی، وہ بندہ کل ہے، وہ بندہ خلوت ہے جی، زندگی گزارن دا چاہیے مزہ ڈھنگ رنگ چس کہنا ہو سی، وہ زندگی وچ سکون کہنا ہو سی۔ آخر گھر والی دے آمن نال سکون کیوں مل دے؟ یہ نہ تواڈی مجبوری ہے، نہ میری مجبوری ہے، نہ جٹاں دی مجبوری ہے، نہ مالوی دی مجبوری ہے، اللہ دا قرآن ہے۔ رب دی ذات پاک فرمایا پتہ ہے میں رب دی ذات پاک تواڈے قرب تواڈی گھر والی کو کیوں رکھے، اللہ کیوں رکھے؟ فرمایا ازواجل تسکنو، میں رب تواڈے قرب تواڈیاں گھر والیاں کو توں رکھے تاکہ گھر والیاں دے نال تساں سکون اختیار کرو۔ ایک سکون اتھا مل دے جتنا بندے دی گھر والی ہوئے، بیا سکون مل دے مسیت ہے۔ اچھا گھر والی دی دولت ہی ہوئے پئی تے مسیت علی نعمت ہی ہوئے پئی، چاس نہیں؟ بندے کو ہوٹل دی نعمت ہوئے تے مسیت دی نعمت نہ ہوئے، بندے کو نیلے تے دیلے دی نعمت ہوئے تے ہوٹل دی نعمت ہی نال ہوئے پئی تے مسجد دی نعمت نہ ہوئے۔ میرے خیال آدھے زندگی وچ ادھیڑ پن تا ہو سی، زندگی وچ ادھورا پن تا ہو سی، مگر زندگی وچ مزہ تے سکون کہنا ہو سی۔ ہی وجہ واسطے اللہ دی ذات پاک فرمایا اگر تساں زندگی وچ تسکین اختیار کرنا چاہندے وے تا او رشتہ گھر والی دا ہے، اگر تساں دنیا وچ امن قائم کرنا چاہندے وے تا او گھر میں رب دا ہے۔ اللہ نے گھر والی کو جڑے لفظ نال یاد کیتے او لتسکنو ہے، اور جڑا اللہ نے اپنے گھر کو یاد کیتے وہ او امنا ہے۔ اللہ فرمائے اتھا امن مل سی، اتھا سکون مل سی۔ اور اس سب تو پہلے اولاد دی تڑپ، اولاد دی جستجو اور اولاد دی رب دی پاک بارگاہ وچ جائیں سوال کیتا ہے او سیدنا حضرت بابا آدم علیہ السلام ہے۔ اللہ اکبر، نبیوں کو لکہ شے چھپی ہوئی نہیں ہوندی، حضرات انبیاء کرام کو لکہ شے لکی ہوئی نہیں ہوندی۔ حضرت عمار بن یاسر نے آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر کائنات تواڈا امتی دنیا دے آخری کونے دے بہ کے تواڈی ذات تے درود و سلام بیٹا پڑھدا ہوئے کیا تساں او کو دیکھ سو؟ آقا دی ذات پاک فرمایا ہاں۔ صحابی نے ہر کیتا یا رسول اللہ وسیع عریض مسافت تے بیٹھے کیا او کوئی دیکھ گھن سو؟ تا آقا دی ذات پاک فرمایا نظر تو الی کفی ھذا، میں محمد اپنی امت کو ایویں دے دا جی میں تساں اپنی ہاتھ کو دے دے۔ اج بھی اگر انسان دی اکھ دے سامنے ان دی ہاتھ دی ہتھیلی آ ونجے تا میرے خیال دے او ایک ایک لکیر کو دیکھ سکدے، جی میں ساڈی اکھ تو لکیر لکی ہوئی تے چھپی ہوئی کہنی نا، ایویں محمد دا امتی بھی اکھ کو لو چھپا ہویا کہنی۔ حضرت مولا علی مشکل کشا شیر خدا تاجدار حالات رضی اللہ تعالیٰ عنہ سے دی خدمت اندر کئی شخص آج کی تھا حضور اساں جتنا مشکل اوکھا ادک بریک نفیس امیق سوال کرنے ہیں، اجا ساڈا سوال مقدا ودا ہوئے تہاڈا فوراً جواب مرحمت تھی ویندے، تو آپ کو پتہ کی میں لگ دے کہ یہ سوال دا جواب ہی ہوئے۔ آپ نے فرمایا اگر میں تواڈے کول پوچھاں تواڈے ہاتھ وچ انگلیاں کیتی ہیں وہاں کہ حضور 5، آپ فرمایا تساں اکھ نال ڈٹھا ہی کہنی، تو آپ کو کی میں پتہ ہے 5 ہیں، وہاں کہ ہر شے جڑے ویلے بندے دی اکھ دے سامنے کھڑی ہوئے بندہ نہ ہی دیکھے تا بندے کو پتہ تا لگ ویندے 5 ہیں۔ آپ فرمایا جی میں ہر ویلے تواڈی اکھ دے سامنے تواڈا ہاتھ ہے دا
میں رب دی پوری کائنات ہی میں علی دی اکھ دے سامنے ہے. یعنی نبی سائیں دی ذات پاک کول بھی کشے چھپی ہوئی تے لکی ہوئی کہہ نہیں، تے مولا علی سرکار فرمیندے میرے کول بھی کشے لکی ہوئی تے چھپی ہوئی کہہ نہیں. یہ سلسلہ اتھائی بند نہیں تیا، منقطع نہیں تیا، انقطاع دی صورت اختیار نہیں کر گیا. یہ سلسلہ اگاں بھی چلے. حضرت شیخ سیدنا عبد القادر جیلانی فرمیدن نظرت الی بلاد اللہ جمعا کا خردلتن علی حکم اتصالی، میں اللہ دے تمام ملکاں کو ایمیں دے دان جی میں تلی دیتے رائی دا دانا ہو گئے. چلو اگر این معاملے کو اتھائیں ڈٹھا ونجے تا یہ بھی ٹھیک ہے. اگر این معاملے کو تھوڑا جہاں اگاں چلایا ونجے، ایران دا ایک بادشاہی جکوں جمشید آدن، اور جڑا جمشید ایران دا بادشاہی اے اتنا بڑا خاندان آئی کہ این خاندان وچوں چلن والی جڑی آل امجاد آئی انہیں نکاح کیتا ہے حضرت امام حسین نال، حتیٰ کہ اے امام حسین دا نان کا خاندان ہے. اگر اے پس منظر کو تھوڑا جہاں غور کیتا ونے تا یہ یزد جر بادشاہ بھی اڑہوں آندے، حتیٰ کہ اے ڈھیر سارے بادشاہاں دی آل امجاد حضرت امام حسین علیہ السلام دے نکاح پاک دے اندر جڑی شہر و بانو تشریف گھنتے آئی آئی، اے لونڈیاں دی اولاد نہ آئی، باندیاں دی اولاد نہ آئی، اے شہزادیاں ہن. ایڈو مکے دے شہزادے ہن تے اڈو ایران دیاں شہزادیاں ہن. انہاں دا نکاح وانتے تھیا بعد دے اندر وچ شہزادے رب دی پاک بارگاہ وچوں جنم گھنتے آئے جنہاں دنیا اپنی زبان دے نال امام سجاد بھی آدھی ہے اور عبادتاں دی زینتی آدھی ہے جے کو امام زین العابدین آدھے. حتیٰ کہ ایران دا جڑا بادشاہ جمشید آئی اندی ایک عادت آئی کیونکہ وسیع و عریض رقبے دوتے اندی مملکت آئی اور اے اپنے رقبیاں کو اپنی مملکت کو اور اپنی رب تعالیٰ دی پاک بارگاہ چو رعایا کو کیڑے انداز نہ دے دائی کہ میرا بندہ کیڑے مقام دوتے بہ کے کیڑی کچھ حرکت ودا کریں دے اور میرا بندہ کیڑا کم سر انجام ودا دیں دے. ان دے کل اتنی طاقتاں تا کہنا کہ راڈار دے ذریعے سکرین دوتے وہ ساری قوم کو حرکات و سکنات کریں دا ہویا دیکھ گنے. مگر ان دے کل ایک پیالہ آئی، وہ پیالہ لکڑ دا آئی، وہ لکڑ دے پیالے وچ پانی بھریں دا آئی، پانی بھر کے تہجد دی نماز دے ٹائم دوتے ان دے ہوتے 7 مرتبہ درود پاک پڑھ دا آئی. درود پاک پڑھ کے ان دے وچ دیں دا آئی پھوکا تے جلے دم کریں دا آئی. آپ دی مملکت تے جیڑا بھی آپ دا رعایا بندہ جتھا کم کریں دا ودا ہو بیا وہ پیالے وچ نظر آویں دا آئی، وہ پیالے وچ نظر آویں دا آئی. کمال ہے اگر جمشید ایران دا بادشاہ پیالے وچ اپنے ملک دے بندیاں کو دیکھ سکدے، اگر شیخ عبد القادر جیلانی اپنے ہاتھ اللہ دے ملکاں کو دیکھ سکدے، مولا علی سرکار اللہ دی پوری مخلوق کو اپنے ہاتھ دی مثل دیکھ سکدے، ول اتنا کچھ آکھنا پوسی میرا مصطفیٰ بھی اپنے امت تے ہر احوال کو اپنی آنکھ نال دیکھ سکدے. تو سب تو پہلے رب دی پاک بارگاہ بھی چوڑی اولاد دی طلب رکھن والے ہیں وہ سیدنا حضرت آدم علیہ السلام ہیں. آدم علیہ السلام رب دی پاک بارگاہ وچ عرض کی اللہ سی ہمیں کو اولاد دکھا. رب دی ذات پاک نے فرمایا اگر تیری اولاد تے کو دکھاواں جی ہاں. آپ نے اپنا ید قدرت، آپ نے اپنا ہاتھ، اللہ ہاتھ تو پاک ہے، مگر اے تا پتہ ہے نا بھئی اللہ ہاتھ تو پاک ہے. مگر اللہ سے جو قرآن نے فرمایا کہ محمد تائیں نہیں مارے وہ پتھر میں مارے ہیں. مارنا صفت بندے دی ہوندی ہے، اللہ مارن تو پاک ہے. مگر رب دی ذات پاک فرمایا وہ تائیں نہیں مارے میں مارے. وجہ کیا ہے؟ اللہ دی ذات پاک نے ارشاد فرمایا اڈو لقب دے ماں رحمت دا اور اڈو لوگاں دوتے پتھر بسمام تا بندے آکھ دے سن قرآن مجید تضاد ہے اڈو رحمت تے پہ کریں اور اڈے پتھر ساکو مریں دیں. اللہ دی ذات پاک نے فرمایا اتنا بریک لفظ اور اتنا نکتہ اعتراض متن کوئی شخص اپنی زبان نال میرے محمد دی ذات سے چکرے. میں اتنا سرے کے چدیں ڈوسی اپنے یار دے برداشت نہیں کریں دا وہ مرے سی بھاویں مصطفیٰ مگر ان دی نسبت اپنے در کرے سا وہ میرے محمد نہ مارے ہیں بلکہ میں رب آپ مارے ہیں. ایک معاملہ دوجا معاملہ رب دی ذات پاک ہاتھ تو پاک ہے. بے مقام تے فرمایا ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم.
جلے تمام صحابہ کرام کو آقا دی ذات پاک بیعت بیٹھے کریں دے ہن تے صحابہ کرام نے نبی سے دی خدمت دے اندر عرض کیتا سونا بیعت کیندی پئی تھیندی ہے اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا یبایعون اللہ اے بیعت خدا دی ہے مگر اے نہ کھائے کہ انہاں دے تے ہاتھ کیندا ہے اللہ کیندا ہے فرمایا ید اللہ جڑا سب تو اونچا تے سب تو اوتل وچ ہاتھ آئی تا او ہاتھ خود خدا دا ہے تا اللہ رب العزت دی ذات پاک ہاتھ تو پاک ہیں مگر بے مقام دوتے آقا دی ذات پاک ارشاد فرمیندن جڑا کعبے پاک دے اندر ایک پتھر کھڑے جڑا پہلے چٹا ہائی تے ہن کالا تھی چکے اے کالا کیوں تھی چکے ہاتھ لالا کے کالا تھی گئے چڑھاوے چڑھا تے کالا تھی گئے میل لے ہاتھ لالا تے کالا تھی گئے اے جلے آیا ہی اونلے چٹا ہائی ہن کالا ہے وجہ کیا ہے اے رب دی پاک بارگاہ وچ اتنا کچھ طاقت رکھ دے جلے قیامت دا میدان ہو سی نا اے اللہ کریم دے قرب دے اندر ایویں بیٹھا ہو سی جویں چھوٹا بال باندھے اندے دو اکھیں بھی ہو سن دو ہوٹھ ہی ہو سن ایک زبان ہی ہو سی دو اندے کان بھی ہو سن حتیٰ کہ جلے اللہ دی ذات پاک ایک بندے کو فرمیسی تو جہنم چلا وائن اے بندہ جہنم دی طرف ویندا پیا ہو سی اے جڑا چھوٹے بچے دی مثال بیٹھا ہو سی نا اے روپ ہو سی جلے روسی اللہ دی پاک بارگاہ وچ حکم سی روندا کیوں میں عرض کر سی اللہ سی تیرے محبوب دا فرمان ہے جڑا میں کو چم سی میں کو جہنم کہنا ونجا دےساں اے اوے جائے میں کو چم آئی اچھا اج بھی حاجی صاحبانہ کو پوچھو عمرے دی سعادت کرن والیاں کو پوچھو اج بھی اگر کوئی بندہ بابے قائد اعظم دی دربار تے چلا ونجے نا تے مہمان گیلری دی اندر وڈی سری کتاب پئی ہے ونجا کہ بندہ اپنا نام بھی لکھ دے مہمان گیسٹ جڑا وڈی عہدے دا مالک ہوے او پتہ چل ونے کہ ساڈے بالا کو اے پتہ چلے کہ ساڈے بابے دی مزار دتے کون کون ہے اے ثبوت ہوے اے دلائل ہومن پتہ چل ونے کہ فلاں بندہ فلاں تاریخ کو اتھاں آیا ہے اور اتنی دیر تک ساڈے بابے دی مزار دتے رکا ہے چلو اتھاں تا ثبوت مل دین نا لکھن نال تحریر نال ثبوت مل دین قلم نال جڑا کعبے پاک دے اندر حجر اسود کول ویندے اتھاں کوئی کتاب پئی ہے اتھاں ہی کوئی بندہ تحریر کریں دے کہ میں اتھوں آیا ہم ٹھیک ہی ہم میرا نام درج کرو چاہ میرا نام لکھو چاہ اتھاں تا ہزاراں تے کروڑاں دی تعداد دے اندر روزانہ حجر اسود کو بوسو کنار دی دنیا نال مالا مال کیتا ویندے مگر وجہ کیا ہے حجر اسود کو رب دی ذات پاک نے اتنا کچھ سوچن سمجھن تے انہاں دی اکھ وچ محفوظ کرن دی صلاحیت رکھی ہے جیڑا کعبے پاک دے اندر آ کے صرف کو چمسی کل قیامت علی ورا اون دی سنجان کر گن سی کمال ہے حجر کو اگر کوئی چمے سبحان اللہ حجر کو اگر کوئی چمے تو ایک دفعہ جڑا حجر کو چا چمے کل قیامت علی ورا اتنے وڈے رش ہے جے حجر سنجان سکدے جے بشری اپنے محمد دا نا چمے چا قیامت تے میدان وچ میرا محمد سنجان سکدا ہے جڑے چمن والے بیٹھے نو دا اج میرے کو پتہ لگ گیا او میں سرائکی دا ایک لفظ ڈاڈھم دا کہیں دا لکائی ودا کہ ہاڑ مہینہ تتا لگ دے ہاڑ مہینہ تتا لگ دے سورج لامھن ویلے رتا لگ دے کون ہے منکر کون ہے محب چمن لے پتہ لگ دے چلو جیڑے ایتھ اینی وے چم دے اڈے کالے کو دا چوما دے وے چلو ایتھ مفتے چنی وے چم دے اڈے پیسے بھارتے چم دے وے تے میرے خیال دے قیمتی بندہ ہوں دی ادا کریں دے جن دے پیسے بندہ بھری بیٹھا ہوں دے ایتھ جے مفت نہیں وے چمے نا تے رب دی ذات پاک فرما آول میں رب دا وعدہ دیکھ اللہ کیا فرما پوری دنیا دے سامنے ہر ملک دے بندے کو جڑے سیہاں نے جڑے ویڑے وچ جڑے مطاف جڑی حویلی وچ جڑے حرم وچ سارے کو کٹھا کروے ساں اگر ایتھ لوک کے سارے دے سامنے میرے یار دا نا نے چمدا نا تے ول میں رب دا فیصلہ دیکھ جے کالے پتھراں کو تیرے ہوٹھ نال نہ چماواں میں کوئی رب نہ آ گئے اتنا لوگ حضرت عمر بن خطاب دی ایک دلیل لے دیں حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سے ذات پاک نے فرمایا اے حجر اسود تے کو پتہ ہے میں تے کو چمدہ کس واسطے پیا نہ تو نفع لینے نہ تو فائدہ لینے اتنا مولوی اپنے ترک نالی دا ترجمہ کریں دیں مگر حضرت عمر بن خطاب اے نہ فرمایا کہ نفع نہیں دیندہ تے فائدہ ہی نہیں دیندہ میں تے کو کس واسطے چمدہ پیا آپ دا مقصد ایک ہے نہ ہی تے نہ ہی آپ دا مقصد ان پتھر دی تسلیل کرنا ہے کیونکہ آقا کریم دی ذات پاک نے فرمایا الحجر اسود یمین اللہ حجر اسود اللہ سیندہ ہاتھ
حضرت عمر بن خطاب نے فرمایا دنیا پوری مشرق عمر بن خطاب دوتے نگاہ کرتے کھڑی دے دیے. ہر بندے کو پتہ ہے آج میں اگر پورے لوگاں دے سامنے اتنا کچھ لفظ نہ آکھا اے سارے آکھنے سن اسائیں تا پتھراں دی پوجا کریں دے ہاسے. عمر بن خطاب ہی تا دین اسلام دے اندر جلے داخل تھی چکا ہے وہی تا پتھراں کو کڑا چمدا ہے. آپ نے فرمایا میں تے کو اے لفظ انہاں واسطے استعمال کرتے پیا تھا پر عمر بن خطاب فرمایا اے حجر اسود تے کو چمدا تہوں پیاں تے کو چمہ جو میرے محمد ہے. اللہ اکبر اللہ اکبر. پتھر کو سنیان ہے ہولے ہولے آدھا کھنا پتھر کو سنیان ہے. اوہ میں سریکی دا ایک لفظ بئی طرح ولاد یاداں چاہ توڑے مزاج واسطے اور توڑے روح کو تازہ کرن واسطے اور توڑے دماغ دے ہوتے گد گدی مچاون واسطے اور نکی جائیں مزاج دے مطابق گال تو کارتے وال اگاں ٹور پوما. اوہ کعبے پاک دے اندر 3 پتھر ہیں. ایک کو چمنا پوندے ایک دے اگو جھکنا پوندے اگو 3 کھڑیں انہاں کو کٹنا پوندے. تے پاکستان دے ہر مربع دی چونڈو تے 4 پتھر پین جے کو ہر سال ٹورنا پوندے. میں پہلے آر کیتا میں گد گدی مچاون واسطے لفظ آکساں تاکہ تو کو پتہ لگ ونجے کہ مولوی صرف مسیت تک نہیں ہوندے انہاں کو رقبیں شکبیں دائی پتہ ہے. میں ایک چاچے پٹواری کو پوچھا میں کہ اے دسو ہر مربع دی چونڈو تے پتھر برزی کیوں پئیے. وہاں کے پترے کراڑ رکھ گئے ہیں. میں کہ کراڑ کیوں رکھ گئے ہیں. وہاں کے پترو ہن نا سیانے ناپ تول دے پورے ہیں. میں تو ہن کچھ نہیں یاد ہے نا ساڈا کنڈے دی جڑی اتی منڈ گنڈ ہوندی ہے مٹھ ہوندی ہے او تا ٹھیک ہوندی ہے مگر ہوندی ذری این ہے ہیں اویں اساں تلیں دے بالکل ٹھیک کھڑے ہونے ہیں مگر رب دا قرآن اعلان کریں دے واقیم الوزن بالقسط ولا تخسر المیزان. اللہ اکبر. جی تلے نے نا ول پورا تول او نہ ہوے کل قیامت نہیں مارا مال دے بدلے تے کو نیکیاں دیونیاں پے ونجن. اج مال تا سی مگر قیامت تے میدان وچ بل جنے کیا دیونیاں پے گئیاں تے ریاضت تے عبادت تے زہد تے تقوی تے نہ ہوئے ساری نیکیاں لساؤ قیامت تے میدان وچ رب کو جواب کیا دے سے. اج بھی اوہا پورا تول کل قیامت تے میدان تے کو شرمندگی نہ اٹھاونی پوے. کل قیامت اللہ مارے میدان وچ ایویں وداویں جویں محمد دے غلام بدے ہوندے. تے میں چاچے جی کول پوچھ کیتا میں کہ دساؤ تے صحیح اے پتھر کیوں رکھ گئے ہیں. تو انہوں نے آخری تہائی این وجہ واسطے رکھے ہیں کہ کراڑ ناپ تول دے پورے ہیں انہاں زمینہ پوریاں کچھاں 1 انچ دا بھی فرق نہ آیا. وہ 4 نشانیاں مربع چلا دے چلے گئے. میں کہ ہن تک کراڑ کہیں نہیں بالکل کہیں نہیں. میں کہ پوئیوں کہیں نہیں جانے ام لوک کہیں نہیں. میں کہ ہن ایک ہی کہیں نہیں ہوا کہ جیتی ودیاں سارے کلمہ پڑھ کے دے ہوئے مسلمان بن گئے. میں کہ جی اگر کراڑ پورا کچھ تے رکھ گئے 1 انچ سرسا ہی وچ فرق کہیں نہیں. چلو ہن تو سارے مسلمان ہیں ہمسایاں دے زمینہ کچھو جا جے کہیں دی پوری تھی ونجے دا ہیں کراڑ تا پوریاں کچھ تے رکھ گئے ہیں. مکئی کہیں ہے چاتی کہیں ہے ولائی کہیں ہے. رب دی ذات پاک فرمیندن آج جی اگر کہیں دی زمین دے نا چیز تے نا جیز تے ایک بالشت قبضہ چکیتا. ایک بالشت کے کو دن ایک ہاتھ دے برابر ایک گیٹھی آدن تے بننا ہی میرے خیال دے گیٹ دے ہی ہوں دے. کیا ساری عزت زمینہ پیچھو ہے. مولا علی سرکار دا فرمان ہے ردینا بقسمت الجبار فینا لنا علم والجہال مالو. رب جبار دی تقسیم دیتے اساں بڑے راضی ہیں جڑی اللہ کریم نے ساڑے جو بانڈ تے تقسیم کی ہے. کیا آپ نے فرمایا جند تے خدا راضی نیتی منا چاہتا رب کو مال دی محبت چلے دے جے کو اللہ پسند کرنا چاہتے اللہ کو علم دی محبت چلے دے. اللہ نے ید قدرت رکھا کین دی کنڈ تے باب آدم دی کنڈ تے پشت تے. آپ دے پہلے بیٹے تو گھنتے قیامت تک دے ساری اولاد بیٹیاں بیٹیاں سارے سامنے تھی ہے. جلے سب آپ دے سامنے تھی ہے نا تے او بیٹیاں بیٹے ایمیں ہن جی میں زمین دوتے قویلیاں ودیاں ٹور دیاں ہوئے. مشکات المصابی دا اگر مطالعہ کی تا ونجے تا سونے الفاظ اتائی مل دیں. مولانا مفتی احمد یار خان
نعیمی صاحب ہو رہا اپنے واضح الفاظ دے اندر یہ جملے ارشاد فرمے دیں جلے او ایمیں ہن جی میں چیونٹیاں ہوں میں قویلیاں ہوں میں سکو نر مادے دا بڑا پتہ لگ دے مگر آج تک کوئی مولوی سنجان نہیں سکتا بھئی قویلی نر کیڑی تے مادی کیڑی ہے آج تک ساڑا علم اتھا لا جواب تھی کہ جواب ہی نہیں دینا مگر ایک کو علم ہے ایک کو پتہ ہے کون انہا چیزوں تو باخبر ہے اور رب دے دو مقرب لوگ ہیں ایک نبی کو پتہ ہے یا وقت دے ولی کو پتہ ہے یہ اللہ دی ذات پاک انہوں دے اگوں نہ لکایا ہوئے نہ چھپایا ہوئے آج بھی اگر تاریخ دے ورکے ولائے ونیں تا سونیا الفاظ مل پوندن حضرت قتادہ آقا کریم علیہ السلام دے درجہ صحابیت دے درجہ تو فائز ہن چلتے ہیں جلے حضرت مولا علی سرکار دی مسجد دے اندر تشریف گیا ہے کوفہ دی جامع مسجد دے اندر تا آپ نے ممبر پاک دوتے کھڑ کے علال اعلان کیتا لوگو اٹھو میرے سامنے سوال کرو جیڑا بندہ جتو بیتے سوال کرے سی ان دا جواب یا قرآن ہی چوڑے سا یا محمد دے فرمان ہی چوڑے سا اور قدرتی طور دوتے ممبر دی طاقت بڑی ہوندی ہے اور ممبر دوتے اتنا حاوی ہوندے بندہ کہ جلن بھی کوئی چیز اپنی زبان بھی چو ادا کھڑا کریں دا ہوندے بے دے دل وچ پیبست گپتی پئی ہوندی ہے مگر کئی دی جرت نہیں ہوندی کوئی بندہ اٹھی تے ان دے سامنے اپنی زبانی چو کوئی لفظ استعمال چ کرے مگر کائنات وچ رب دی ذات پاک نے یہ طاقت کے کو دیتی ہے میرے محمد دے ممبر کو نسبت ہے جلے آپ ممبر پاک دوتے کھڑتے فرما اٹھو جیڑا شخص جتو بیتے سوال کرے سی جواب قرآن تے حدیثی چڑے سا کہیں دی جرت نہ تھئی آپ دے سامنے اٹھے سوال کرے پورے پنڈال دے اندر بابے بھی بیٹھے ہیں علماء بھی بیٹھے ہیں محدث بھی بیٹھے ہیں مفسر بھی بیٹھے ہیں مشائخ بھی بیٹھے ہیں پڑھن والے بھی بیٹھے ہیں پڑھامن والے بھی بیٹھے ہیں کی دی جرت ہوئے اٹھے سوال کرے چھوٹا جی ایک بچہ بیٹھا ہے ان دی عمر 9 سال آئی 9 سال اللہ بال ایک بابے کو بیٹھا ان دے قربے تو ان دے قدمہ اچ بہ کے دے ڈاڈا ہوا کہ جی آپ فرما کافی ساری دیر تھی گئی ممبر پاک دوتے حضرت قتادہ سے کھڑتے اعلان کھڑے کریں دن اٹھو سوال کرو جواب قرآن حدیث چڑے سا کوئی اٹھے سوال کرے وہاں کہ یار بڑے بڑے لوگ بیٹھیں کہیں دی جرت نہیں پئی تھی کون ہی دے سامنے اٹھے سوال کرے پتہ ہی ہے جڑا مدینہ پاک جو علم گھنتے آیا کرے آخر اندے کل علم تھوڑا تک ہے نہیں آخر اندے کل علم ہے نا آپ نے فرما کوئی اٹھے تو صحیح آخر کار کوئی نہ اٹھا بابے کو بال آ دے اگر تو اجازت دے میں تو میں سوال کرا وہ کہ یار تو کیڑا سوال کرے سے فرما تو اگر اجازت دے میں تو میں سوال کرے نا وہ کہ کیا کرے سے آپ نے فرمایا میں کوئی سوال پوچھ دے میں سوال کرے نا میں کوئی جواب گن لے کہ کیا فرمایا سلیمان علیہ السلام دا لشکر آندہ پیا ہی آپ دا تخت ہوا وچ معلق آئی اور فوج پیدل ودی ٹر دی آئی اگو قبیلیاں دی وسطی آ گئی ساریاں وسطی وچ راندیاں قبیلیاں پہاڑاں دی وادی وچ تے قافلے اتھاؤں گزرنا آئی ایک قبیلی چونٹی آنٹ بولی اڑی قبیلیوں اپنے کھڈاں چ وڑ ونجو او نہ ہوئے سلیمان علیہ السلام دا لشکر بے خبری تو کو لتاڑ تے مند نہ چھوڑے ایہو کچھ پوچھ کے دیو چاہ جیڑی قبیلی آکھا ہی نہ اڑی اپنے کھڈاں چ وڑ ونجو او قبیلی نر رہی ہے مادی آئی بابا جی نے فرمایا یار بندہ تو چھوٹا جی ہے آپ فرماتے سوال ہی تو چھوٹا جی ہے آپ جو بڑا سارا ہوا سوال ہی تو بڑا سارا ہو گیا بندہ خود چھوٹا سوال ہی چھوٹا اگو بزرگاں دے ول تجربے ہوندے بزرگ نے جواب دیتا آپ نے فرمایا اگر بیٹا این بابے کو جواب آ گیا تو وقت وہاں کہ اگر کو جواب آ گیا تو چلو او کوئی تو پتہ لگ ویسی جدے سامنے کھڑتے دعویٰ کھڑا کرے نا جاہل تا کوئی کہہ نہیں بیٹھا کوئی محمد دا غلام ہی بیٹھے بھرے پنڈال ہے اگر میں کہیں نوجوان کو کھڑا کر کے پوچھا چاہ 6واں کلمہ سنا میں کہا دے آنکھ نے سی سافٹ ویئر پوچھ کلمہ تو میں کو نہیں آندا ساری زندگی جمی مسلمانہ دے گھر پلہ مسلمانہ دے گھر ریا مسلمانہ دے گھر جوان مسلمانہ دے گھر تھیا جتے کو کلمہ نہیں آندا ڈسا تیرے جمن دا فائدہ کیا کرے سواسو ماشاءاللہ دیوانہ جی ماشاءاللہ تیرے جذبے سلامت رکھیں میں کہا دے سارے اساں ایو کچھ ایکو دیکھ کے آدھے بیٹھے سے بھولا ہے اللہ کرے سارے بھولے ہوں میں نہیں ہو جائیں جے کو نعرہ نبی دا یاد ہے سارے بالاں کو نبی دا نا یاد کہنی
آقا کریم دی ذات پاک دی محبت کیسی؟ اج اگر اپنے ہاسٹل چراندے پہ ہیں، کلاس روم میں بیٹھے ہیں، کالج دے گیٹ تے کھڑے ہیں، سارے سامنے کوئی عیسائی آتا ہے، سوال چکر ہے تو مسلمانہ دا بال ہے، مسلمانہ دیا یونیورسٹیاں چ پڑھدا پہ بوئے، میں تے کو 5 سوال کرے نا کوئی تے جواب دے بے، مگر کالج دے گیٹ تے کھڑا ہویا بچہ ان دے دل وچ شاید اے ڈر پیدا تھی ویسی آندے تے کہنی عیسائی کو جواب کی میں دے سا ساتھ صحیح تے جوانی گزاری کی تھا آئی چوکائیں چ بہ کے نیٹ دی صورت برباد کی تو ہی کیا فلم کو اپنی زندگی دا شعار بنایا اساں قیامت تے میدان وچ رب دی پاک برگا جواب کی میں دے منے جب میں کہتا ہوں مولا میرا حال دیکھ آتی ہے آواز اپنا نام ہے اعمال دیکھ بابا نے جواب دیتا بیٹا اگر وہ کو جواب آ گیا تھا وقت وہاں کے پتہ وہ کو لگ ہوئے تھی چھوٹے چھوٹے سوال کرنا لئی بیٹھے فرما اگر وہ کو جواب نہ آیا تھا وقت اللہ اکبر بچے دی تربیت دیکھو کیسی تھی ہے چھوٹے بچے ماحول کو بڑا جلدی قبول کریں دیں ویچو ایک چٹا پیلا چلا ہے تبال ساڑے چٹے پیلے کو یاد کر گیا ہے یہ اگر گھر وچ بابا سورت یاسین پڑھتا بیٹھا ہوئے میرے خیال دے کوئی نہ کوئی 70 تا پکا ہی گن سے آج بابیاں نے گھر وچ قرآن پڑھنا چھوڑ دیتے ساڑے پترہ نے میسج کرنے شروع کر دیتے نا آخر یہ قوم نے کنہیں لڑکڑا تھا ہے یہ لے پانی دا بہاؤ پانی چلتا پیا ہوں دے آخر پانی نے کنہیں سیرتا دیمنا ہوں دے جڑی ساڑے گھر وچ بچوں دا ماحول چلتا پہ آخر ہی نے بھی تا اپنا بہاؤ کرائی نہ کرائی کرنے ایسا کیا سکھایا اپنے بچوں کو نماز نہ سکھائی روزہ نہ سکھایا حج نہ سکھائی زکاة نہ سکھائی نہ ساتھ نہ سائی ایسا کیتا کیا ایسا اپنے بچے کو تربیت کیا دیتی آقا دی ذات پاک فرمائے دینا اگر خدا تعالیٰ دی ذات پاک تو کو اولاد دی نعمت نال مزین کرے پتہ ہے تو سا اولاد نہیں کیا کرنے حضور کیا کرنے فرمایا سب تو پہلے اولاد کو ترائے کام سکھاؤ سب تو پہلے حبہ نبیکم پتر توڑے ہومن پر محبت محمد مصطفیٰ دی ہوئے یہ محبت ہی دہائی ڈوبالان دے دل دے اندر حضرت معاذ دے حضرت معوذ دے دل دے عبد الرحمن بن عوف کو لو پوچھونے نساؤ وہ شخص کتھا ہے جڑا نبی کو بھونک دے حالانکہ بال چھوٹے ہیں این تاک سے دینے کتھا ہے جڑا بتان دی پوجا کریں دے کتھا ہے جڑا مشرک ہے کتھا ہے جڑا بتان دی پوجا پاٹ کریں دے مگر بالا نے اے سوال نہ کیتا کتھا ہے مشرک جڑا بتان دی پوجا کریں دے انہوں نے پہلا سوال کیتا کتھا ہے وہ شخص جڑا سارے محمد کو بھونک دے سارے پاک نبی کو سب کریں دے گالیاں دیں دے سارے نبی دے خلاف اپنی زبان بھی جو زہر اگلیں دے حضرت عبد الرحمن صحیح فرمے دن میں اپنے جذبے کو قابو نہ کر سکوں میں کہ بھائی تو سا چھوٹے جے بال ہی بے وہ مکہ دا سردار ہے آپ نے فرمایا جو کو سرداری دا دعویٰ ہے تو سا کوئی تا محمد دی غلامی دا دعویٰ ہے کتھا ہے آخر بچے دی تربیت ہے بالاں دا جذبہ ہے قربان تھی ونیو حضرت عبد الرحمن صحیح فرمے دن پورے پنڈال دے اندر بھرے مجمع دے وچ جنگ دے میدان دے اندر میں صرف انہیں اشارہ کیتا اللہ اکبر کہ وہ شخص بدے وے جنہ گاٹا اچھا ہے تے اللہ دا قرآن دے والا تمشی فی الارض مرحا جلے زمین تے ٹورے کرو نا آکڑ تے نا ٹورے کرو اس دولت دی محبت اس جائیداد دی محبت اے عہدیاں دا پروان اے لوگاں دا میار دا بلند ہومنا اللہ دی ذات پاک فرمائے میں رب دا امتحان ہے اللہ تے کو کون پسند ہے رب دی ذات پاک فرمائے میں کو وہ پسند ہے جڑا ٹرے میانا چال ٹرے دنیا اندھ تو تنگ نہ تھی وے جلے دنیا ویچ رہا وے دنیا دے بغیر اندھا گزارا نہ ہوئے جلے دنیا ویچو ٹر بنے تو وال بندہ ہر کوئی آکڑے وے یار کوئی محمد دا غلام ہی ہے یار میاں محمد بچ سرکار فرمائے رکھ بندیا دنیا وے ایسا بین کھلون تو ہومیں تے سب حسن نہ ہومیں تے رون دنیا وچ رکھ بندیا ایسا بین کھلون تو ہومیں تے سب حسن نہ ہومیں تے رون بال جم دے او رون دے تو کھل دے
بال جمدے نا وہ جمدے ہوئے روندے کیوں روندے؟ آقا دی ذات پاک فرمیندے او شیطان کو چوٹا دے دے، شیطان کو گھوسے مریں دے، شیطان آدھے کوئی پتہ نہیں تو مشرک دے گھر جمے، کافر دے گھر جمے، ہندو دے گھر جمے، صحابی دے گھر جمے، کہیں پلیت دے گھر جمے، مگر جو ہی اندے کنہ وچ آزان آندی ہے شیطان گھوسے دے ہونا مکے مارنا بند کر دیں دے، اللہ دی رحمت وسپ ہوندی ہے۔ آپ فرمیندے ایہو بال کولو سکھ جلے او آندے او روندے تو کھل دیں جتنیاں زندگیاں دے لمحے تے کو ملے نا اپنی زندگی کو معاشرے چی ہو جیاں گزار جلے تو ہن ویندا پیا ہوویں اے پچھلے ہن روندے کھڑے ہوویں تے تو محمد دا چہرہ دیکھ کے مسکراندا بیٹھا ہوویں۔ حضرت نظام الدین اولیاء، حضرت نظام الدین اولیاء جلیں دنیا وچوں پردہ کیتا، اللہ اکبر، لوگاں غسل دیتا، کفن پوایا، کفن پواتے چاہ کے چار پائی کو جنازہ گاہ دے وچ گھن کے گئے، اج جلے گھن کے گئے تا حضرت امام چراغ الدین دہلوی گیسو دراز بھی جنہ کو آنکھا میں دے آپ دی خدمت پہنچے، آپ نے چہرے دو کپڑا ہٹاتے فرمایا نظام الدین، آپ فرمایا جی، آپ نے فرمایا کمال ہے سارے تیکو دے کھڑائے کھڑے نا، سارے تیکو دے کھڑ باستے آئے کھڑے، تو اکھی نوٹ تے پیا میں نے اصلا سارے پاگل آئے کھڑے ہیں، اٹھی دیکھ تا صحیح کائنات جو لوگ کون ہیں۔ چراغ الدین دہلوی گیسو دراز سرکار نے جڑے یہ جملہ کھا، حضرت نظام الدین اولیاء سرکار مسکراتے فرمایا اکھی نوٹی تہوں پیاں اکھ دے سامنے جو محمد ہے۔ ایو جیاں معاشرے وچ زندگی گزاروں، حتیٰ کہ اے لمحے تا چل دے رہا سن، مگر قربان تھی ونیاؤں بال تو بابے جی دے تجربے زیادہ نوا کہ پتر اگر کو جواب نہ آیا تا وقت بال آئی، چھوٹا بال آئی، کو اگر جواب نہ آیا تا بات ہوا کہ اگر کو جواب نہ آیا نا کوئی ڈر نہیں، مرتا کہنی میں گیا جیندہ کھنا انشاءاللہ ان دے سوال دا جواب میں دے ساں۔ آپ نے فرمایا اگر کو جواب نہ آیا جواب تو دے سے نہ کہ جیا، بچے نے آکے یہ سوال تو کر، وہاں کہ تو کیوں نے کریں دا یہ توجہ کرے اے گالی، وہاں کہ میں سوال این وجہ واسطے نہیں کریں دا میرے تو وڈے بیٹھے، میرے تو وڈے بیٹھے تو میرے خیال ہے گھر دی بیٹھک دا بھی ماحول ایویں ہوندے کہ جلے گھر دے مہمان گھر دے وچ مہمان آئے بیٹھے ہوئے تو چھوٹا بچہ اگر تربیت یافتہ ہوئے تو بابے دے کنہ نال نہیں لگدا، وہ کو پتہ ہے وڈے بیٹھے ہیں، مگر سکول دا فامی پاتی کھڑا ہوئے، بیگی چائی کھڑا ہوئے، رکشا ہارانی دیندہ کھڑا ہوئے تے سکول دا ٹائم ہی ویندہ پیا ہوئے تے سواری بھی آئی کھڑی ہوئے تے پاکٹ منی بھی نہ ہوئے، جیب خرچائی نہ ہوئے، میرے خیال آدھے ابا مہمانہ دی نال بیٹھا کے جی بیٹھا ہوئے تو میرے خیال دے بال جی اگر اماں دی تربیت یافتہ ہوئے نا تے اماں کو سکھائی بیٹھی ہوئے تو اتھائی گیٹ تے وچ کھڑ سی تے ایمیں ذریعہ جھاتی پا دے وال پیچھاں چلاوے تھی، جھاتی پاتے وال پیچھاں چلاوے سی تے ابے کوئی پتہ ہے کہ ٹائم تا تھیا کھڑے بال منگدا ہی نہیں تے الیندہ ہی نہیں، آندہ ہی کھڑے تے پیچھاں ہی ویندہ کھڑے، مگر اندے وچ کوئی راز ہے۔ اللہ دی قسم حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ سے فرمیندے نے قیامت تے میدان وچ نبی سائیں جلے رب دی پاک بارگاہ وچ آسن، اللہ دی پاک بارگاہ سب نبی اپنے اپنے ممبراں تے کرسیاں تے بیٹھے ہو سن، ہر کوئی ممبر تو کھڑا تھی سی، نبی سائیں رب دی پاک بارگاہ وچ عرض کرے سن اللہ اے جڑی وڈی کرسی ہے اے کہندی ہے، رب کریم فرماتے ہیں محمد میرے مجلس تو ہے اور صدارت تیری ہے، اے تواڈے واسطے ہے، جب تک صدر نے آمنا کہنی جلسے دی باقاعدہ کاروائی شروع تھیونی کہنی، آج تساں آگے میں باقاعدہ جلسے دا آغاز شروع تھی دے، نبی سائیں رب دی پاک بارگاہ عرض کرے سن اللہ جے میں کرسی دے بہریا اے جڑی میری امت کھڑی سڑ دی اے کی دے ویسی، نبی سائیں رب دی پاک بارگاہ وچ جلے ایو کچھ عرض کرے سن اللہ دی ذات پاک فرمائے سن مصطفیٰ کرسی تے باقاعدہ بہو تاکہ باقاعدہ طور تے کاروائی شروع کیتی بنے، نبی سائیں رب دی پاک بارگاہ عرض کرے سن جے کاروائی شروع تھی گئی گناہگار امت کی دے ویسی، حتیٰ کہ اللہ بار بار
رب دے پاک محبوب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ وچ حکم کرے سن کرسی تے بہو، پر نبی سے کرسی تے باسن کہنا ابو سعید خدری سے فرمیندے نبی سے فوراً رب دی پاک بارگاہ سجدہ کرے سن، سجدہ کرتے اتنا طویل سجدہ ہو سی، اتنا لمبا سجدہ ہو سی، اور اتنے سجدے کو طوالت ہو سی کہ آقا کریم دی ذات پاک دی پاک بارگاہ وچ اللہ کریم فرمیسن مصطفیٰ اے سرائکی دا ہن مانا بندا پہ تے توجہ کرائے چاہ ایویں کر اپنا منہ دکھا چاہ اپنی امت بخشوا چاہ۔ اللہ اکبر، جیڑا بھی جنتی جنت وچ ویسی تا ایویں سمجھائے محمد دی ویل بن کے ویسی، اے نہ سمجھائے نمازاں روزے حج زکاتاں جہاداں نال ویساں۔ آقا کریم دی پاک بارگاہ وچوں بس مصطفیٰ کریم جلے اپنے منہ تو گھونگھٹ ہٹے سن، اللہ کریم دی ذات پاک بندیاں کو وطیں دے ویسن تے محمد دا صدقہ جنت دیں دے ویسن، حتیٰ کہ نبی سین دی پاک بارگاہ وچوں شخص دا مقام کیسا تھیا، ان بچے نے آکھا میں ان وقت تک سوال کہنا کرے ساں جب تک میں کو اذن تے اجازت کہنا مل سے۔ آخر کار بابا کھڑا تھیا، بابا کھڑا تھی تے حضرت قتادہ سین دی خدمت عرض کیتا یار میرا ایک سوال ہے جواب دو۔ وہ کہ کیا سوال ہے؟ فرمایا سلیمان سین دا لشکر آندا پی آئی، قبیلیاں دی کھوڑ دے نالو لنگھن لگے تا ایک قبیلی بول پئی جلدی کوڑ اپنے کھوڑاں وچ وڑ ونجو متن لشکر بے خبری وچ، اے لفظی قرآن مجید ہے، متن بے خبری وچ جان بوجھ کے نا آئے ہائے بس ٹھیک ہے ماشاءاللہ تیرا جذبہ اللہ سلامت رکھے۔ یہ ایک گال سنو چا میرے خیال دے ٹائم ول پورا پیا تھیندے، متن بے خبری ہے اے تا قبیلیاں کوئی پتہ ہے، نبی دے غلام جان بوجھ کے کہیں دے ظلم، کمال قبیلیاں کو پتہ ہے تے قبیلی دی اوقات چوکی ہے، نہیں شدی دی ہڈی نہیں دی پسلی جے ڈان دے چی آ ونے میرے دے پہلی موٹھ چ پئی ویندی ہے۔ اتنی باریک مخلوق اگر خدا تعالی دی ذات پاک کو کتنا علم عطا کیتا کہ جڑے نبیاں دے غلام ہوندے او جان بوجھ تے کہیں دے ظلم، کمال ہے اے تا قبیلی دا علم ہے کہ نبی دے غلام ظلم نہیں کریں دے، نبی دے غلام ظلم نہیں کریں دے۔ مسئلہ دیونا چاہنا اللہ کرے اسٹیشن کو مل ونجو تے گاڑی تیار میں مدینے پہ جلدی وے تے اللہ کرے جلدی جلدی تو کو مسئلہ سمجھ آمنے، نبی دے غلام کہیں دے ظلم نہیں کریں دے۔ بل بندے کیوں آخری تے صدیق اکبر بی بی فاطمہ تزارہ کو حصہ کہنا دیتا آئی، قبیلی پیا دیے نبی دے غلام ظلم نہیں کریں دے، کہیں دا مال نہیں پٹ رہے دے، آج تک بندہ ودا دے بی بی دا حق کھا گیا ہی نسات صحیح آیت پاک دے تحت رب دی ذات پاک دے بے نیاز بندہ نے کیسے جملے دیتے۔ آپ فرمائے نبی جلے دنیا بھی چو پردہ کریں دے، نبی مال دی وراثت کہیں نہیں چھوڑیں دے ہوں دے، نبیاں دی وراثت ہوں دی علم، نفیس بریک ادک بالکل جھکا جہاں سوال آگے کو سمجھائے چاہ عقیدہ میل پوسی جڑا شخص آج بھی اپنی زبان نہ لاکے صدیق اکبر نے بی بی کو حصہ کہنا دیتا ہے، جلے نبیاں دی وراثت مال ہی کہنا یہ حصہ کی دعائی، وہ مال کہندا ہے وہ ول تاریخ دے ورکے والا ول وائنتے پتہ چل سی میرے محمد عربی دا ذاتی باغ ہے یا مال غنیمت چاہیا ہے۔ حتیٰ کہ کھڑے تھے آپ نے فرمایا قتادہ سے یہ سوال دا جواب دو، آپ نے فرمایا میں سوال دا جواب دینا میری ایک شرط ہے، انہوں نے کہا کہیں، آپ فرمایا اے رسو تو کوئی سوال کیتا کہیں، آپ فرمایا کمال ہے چٹی ڈاڑی تھی گئی اتنے وڈے وڈے علماء سنیں آج تک میں کو پتہ نہیں لگا کہ یہ چھوٹا جہاں سوال دا جواب کیا ہو سی، یہ سوال پوچھتا بھی جواب دے ہو چاہ تو سنجھو بار بار کھڑے آدھے سوال کرو سوال کرو۔ آپ نے فرمایا یار میں دعوے تا بڑے کیتن بڑے بڑے لوگاں دے سامنے مناظرے کیتن پر یہ پہلی دفعہ زندگی ہے سوال سنے جواب میں کو نہیں آتا۔ آپ نے فرمایا ول جواب کون دے تھی؟
وہاں کہ یار میری ایک شرط ہے. وہاں کہ یہ کیا؟ وہاں کہ اے رسا سوال کیتا کہ وہاں کہ یار میں آپ کیتے. وہاں کہ میرا ہی تجربہ ہے, میرا ہی. میں ابتدا ودا کرا تقریر دی تے میں ایک علاقے چلا گیا ہم تے وہ مولوی بڑا تجربے کار آئی میرے کو پوچھے پروگرام کی تھا. میں دسا علاقہ میں ہوں تو کو نہیں دسیں ریکارڈنگ والے علاقے یا ریکارڈنگ چلیں گی میں کہنا سلے سن. فوراً تجربے کار مولوی میرے کو پوچھا ویلاں کیتی تھائیں, کیونکہ مولوی دا ٹارگٹ یہ شاید ہوندی ہے جی میں اکثر مولوی ہر ربیع الاول شریف دے آخری تاریخاں وچ ایک بے کو فون کر دے پوچھتے سیزن کیویں لگا. یعنی دا مطلب ہے میلاد دا مہینہ نہ یہ سیزن دا مہینہ ہے. اللہ اکبر. اگر این آخ دیتا ویندا یارو یہ دسو ربیع الاول شریف وچ نور دی برکت کیسی وسی. میں فوراً اون ویلے آخ دیتا آج تو 12 سال پہلے انوار لوم پڑھدا ہم. میں کہ یار 2500 تھی گئے. میں کہ پیادے کوڑ ہے. میں کہ کیوں آدھے میرے کو تجربہ تھی کہ 35 سال دا میرا تجربہ ہے. جڑے تجربے کار ہوندے نا انہاں کو پتہ ہوندے. قطادہ سرکار فرمایا میرے کو پتہ ہے تے کو سوال نہیں آتا تے کو کہیں کیتے. آپ نے فرمایا سوال میں کیتے. وہاں کہ تو دسا سوال کہیں کیتے. آپ فرمایا میں کیتے. وہاں کہ ایک شرط ہے. وہاں کہ کہیں وہاں کہ کھڑا تو ہی مسیح تے چاہیں بیٹا میں ہی ممبر دیا. کھڑا تو ہی مسیح تے چاہیں کھڑا میں ہی مسیح تے جاؤں. ہون دسا تے کو سوال کہیں کیتے. جلے قطادہ سرکار بزرگاں کو جواب دیتا نا تے بزرگ فرمایا ہون قابو کیتے ڈاڈھا تے بغیر کہیں حرکت دے میں کو تائیں شکنجے وچ پا کی دے. آپ نے فرمایا سوال میں نہیں کیتا یہ جڑا بال بیٹھے نہ ہی کیتے. آپ نے بال کو کھڑا کرو. بال کھڑا تھیا. جلے بچہ کھڑا تھیا بچے کو پوچھا گیا وہ بچہ تے کو سوال کہیں کیتے. آپ نے فرمایا محمد دے غلامہ دے گھر نہیں میں جمع جتھاں ڈاڈا ہی علم پڑھدا ہوئے بابا ہی علم پڑھدا ہوئے اماں ہی علم پڑھدی ہوئے کیا چھوٹے چھوٹے سوال ساکو نہیں آندے. تو میں توڑے کو پوچھتا بال تا ساڑے مسلمانوں دے گھر جمع نہیں نہ کو کیوں نہیں آندا. غسل دے فرض ساکو نہ آمین. جنازے دیاں طریقے ساکو نہ آمین. ساکو اے نہیں پتا 2 تکبیراں دے بعد اساں جو جنازے میں شامل تھے ہیں 2 تا پڑھ گی دیاں سے جڑیاں باقی 2 کھڑی نہیں نہ کو ادا کی میں کروں. ایسا کوئی طریقہ نہیں آتا. تے میرے خیال دے کال ڈیوٹ لگ ونجے ہوں لے کڈھن دا ڈانڈا ڈھمدا آویں دے سکو. جے میسج کوئی پھاسی ونجے ککر شکر نال آڑی ونجے تے میرے خیال دے لہاون دا ڈانڈا ڈھمدا آندے. سارے بچے کولوں روڈ دے اوتے ٹالے تے پیچھے گنے چھکیندا ڈٹھا کرو. پیو خدا تے چھک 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 تو ہی چوپ میں ہی چوپاں. کیا تربیت کیتی سنبھالاں دی. اج جڑا بابا 4 پئی پھٹے تے ہماچے تے بیٹھے بالاں کولوں گنے دے چھڑیاں بیٹا چھکویں تے جڑا کہیں کو کہیں دی ککڑ چھکتے ہاسی پیو دا تورا اونچا تھی ویسی. جڑا کل کو کہیں دی گاں تے بکری دی منج کھولتے ہاسی ول تورا تا اونچا تھی ویسی. این پتر دے تجربے تھی سن زیادہ تے بابا دیریاں دے ہلاک تھی سی. کل قیامت علی ہارا ایو بیٹا رب دی پاک بارگاہ چار کرسی مولا میرے پیو کل پوچھ وقالو ربنا انا اطعنا ساداتنا وکبرانا فاضلونا السبیلا. میرے پیو کل پوچھاں میں کو گنے چھکن دا نا آدھائی چوری گھا کپن دا نا آدھائی بھون دیاں گرھنیاں ولاون دا نا آدھائی چوری پانی لوڑھن دا نا آدھائی پر مسیح تے نماز پڑھن دا نا کہنا. بال کھڑا تھی بال کھڑا تھیا. چھوٹا بچہ وڈیاں دے سامنے کھڑا ہوئے کمدا ہی کھڑا ہوندے لب بھی سک ویندن خشک تھی ویندن. بچے دا جذبہ دیکھو. تیں سوال کیتے بچہ دے میں کیتے. آپ فرما تے کو کہیں کیتے. آپ فرما گھٹی محمد دے غلامہ لائی ہوئی ہے. میں کوئی جواب نہ آوے تے کو آوے تے کو آوے تے دے چا. وہاں کہ یار جواب میں کو نہیں آندا.
آپ فرمایا میں جواب دیواں؟ انہاں کہ جی آپ فرمایا میرے کو تساں دساؤ جڑا جواب دیون والا ہوندے کون ہوندے؟ آپ فرمایا جج ہوندے۔ آپ فرمایا جڑا سوال کرن والا ہوندے کون ہوندے؟ آپ فرمایا سائل مجرم ہوندے۔ آپ فرمایا سائل کھڑدے تلے، جج باندھے کرسی تے، اگر میرے کول جواب گنن دی توقع رکھ دے نا تساں لاہو تلے، میں چڑھسا ممبر دے، میں اتے چڑھ دے باساں، تساں تلے کھڑتے کھڑا ہے، تساں تلے کھڑتے سوال کرا ہے، میں کرسی تے چڑھتے محمد دا غلام جواب دے ساں۔ یہ جرت کہیں دیتی ممبر تے کہیں بلھایا، یہ مولویں دی تھوڑی پھوت ہے، یہ نات خانہ دی تھوڑی ٹھوکے کہ تساں سارے ذمہ داراں وچوں پکڑ تے ساکو ممبر تے بلائے، یہ تھوڑی چھان ہے۔ اسا تا کہیں کھاتے دے کہنا ہسے جی اگر ساڑا بایو ڈیٹا پٹا بنے تا ہر مولوی کو کہیں نہ کہیں محلے دے وچ بستے کمرے چ بلہیں دن، اگر مولوی کو جتا کرنا ہمیں تو کلو حویلی گن گن دن، ساری تا اوقات ہے۔ مگر محسن نقوی کمال لفظ آخری تا ہے، وہاں کہی جن کے آنگن میں ہو غریبی کا شجر محسن، ان کی ہر بات زمانے کو بری لگتی ہے۔ جنہیں بستیاں چاساں بستے ہیں، ہائے ہائے ساغر صدیقی آخری تائی، جس بستی میں ہم بستے ہیں اس میں روٹی مہنگی غم سستے ہیں۔ بال ممبر تے آیا، سوال کر، آپ فرمائے دسو سلیمان سائیں دا لشکر آندا پیا ہے، قبیلیاں دی کھڈ آ گئی، ایک قبیلی بولی اڑی اپنے کھڈاں چ وڑ ونجو، ایو کو جڑا سوچا قبیلی نر رہی ہے مادی، ہائے ہائے ہائے۔ بال ممبر تے بیٹھے دے چاچا وہاں کہ جی، فرمایا جواب قرآن ہی چوڑے وہاں یا محمد دے فرمان ہی چوڑے وہاں؟ وہاں کہ پتر پہلی دلیل قرآن ہے، وہاں کہ والدیوان قرآن تو دلیل، وہاں کہ جیا، آپ فرمایا مادی تا ذکری تا قرآن ہے، نر دا ذکری قرآن ہے، وہاں کہ میں کو تا نظر نہیں آیا، فرمایا پڑھا ہے، وہاں کہ ورکے والا ہے، پوری زندگی پڑھیں دے گزری ہے، آپ فرمایا اے ذکری اتھائیں لکھا کھڑے، وہاں کہ میں کو نظر نہیں آیا، آپ فرمایا آنکھوں تھا پڑھا، جے تو سائیں آخری سبحان اللہ آنکھوں دا مائیں تو کو سنا میں چاہ ڈاڑھا زور مائیں لائے میں کہ آپ پہ آکسن پر جڑا بیٹھا ہولے ہڑے چوئے بھلا اجائیں سبحان اللہ دے۔ اصل دے زمین دا ہی کچھ اثر ہوں دے۔ حضرت آسیہ بنت مزاحم فرعون دی گھر والی آئی، ایک جڑی عورت کنگھی دیں دی آئی نا، کیا بولو کنگھی دیں دی آئی نا، یہ سونے چاندیاں نے گال ہی کریں دی آئی۔ حضرت آسیہ نے فرعون کو آکھا جڑی ساری نکرانی ہے نا، یہ سونی چاندی نے گال ہی کریں دی ہے، آپ فرمایا کل اون جاتے نا باہمیں بھائی جاتے باہمیں، جلے بھائی دیوارا بھائی جاتے بیٹھیاں اون دیوارا سونے چاندی دی گال ہی نہ کیتے ہیں۔ بھل پوچھو نے آج رسا باندھی کیویں آکے وہاں کہ آج گال ہی کہنی سکیتے ہیں، فرمایا پرسو جیتا بیٹھی میں بھل اتھائیں باہمیں، اتھائیں بیٹھی انہیں بھل سونے چاندی دی گال ہی کیتے ہیں، وہاں کہ ٹھیک جیتا بیٹھی ہمیں نا ٹھیک۔ شام کو نوکروں کو سڈو ساتھے زمین کھٹو، جلے زمین کھٹو تلے خزانہ ہے، جڑا اندر دا اثروں دے بہر آندے آخر ہولے ہڑے کچھ اثر نکلنا ہی۔ میں کو ایک بندے دعوت دیتی ٹائم ہی زیادہ تھی گیا پر ایک گال میں سنوے سا، میں کو ایک بندے دعوت دیتی آکھن لگا پیر میں سورج مکھی وہاں ونی ہے تو میلاد پڑھ لے۔ اللہ اکبر، جلال پور دا علاقہ ہے تو میں پہلے چلا گیا ہوں جی میں آج میں اتھا آ گیا تو جیلے اتھے پوچھو سے کوئی بندہ شندہ نہ ہوئے جہاں سردی دی موسم ہوئے تو دریا آیاں پہ وچھیاں نہ پہ ہوں، میں پہنچا ہوں زمین دار آئی 5 مربع دی کاشت کریں دا پہ آئی بل مول میں کو کچھ لالا چندی یہ جہاں وڈے لوگاں نال مینج بکری روے
جند کو دے سا کوئی لالچ ہوندی ہے تارے نال پر تسیں سیانے ڈاڈے وے مولویاں کوڑا ہوں دانے دیندے وے جڑے وہ چھانے والے ہوندے اسیں کوشش ڈاڈھی کرنے پر تسیں سیانے ڈاڈے وے چلو بھائی ایک کونے چ ملاد استاد پیر سے پکی گال پڑھ گئی دو سے بڑا خوش تھی ہوں بندے چلے گئے میں بعد گئی ہوں لنگر ہی میں چاہ گئی ہوں کھان دے جو لنگر ہیں وہ نہ گنوں چلو بھائی میں گھر گئی ہوں 6-7 مہینے میں تانگ رکھی میں کہ اللہ کرے سی برکت ایڈو لنگھاں اڈے نہ ونجا میں کہ آکسی پیر کوئی لالچی ہے اللہ کرے سی آپ پہ آسی بیاں دے پاسے ڈیٹھا بھائی سٹیاں تھی آیاں تے ول نکلی آیا تے ڈھیریاں لگ گیا کچھ وک دیاں پیاں تے اون فون کیتا میں کہتے پیر صحیح میں کہ جی جنے اللہ تہاڈا سایہ سلامت رکھے جتھاں قدم رکھے وے منال برکت ڈاڈھی تھئی ہے کتھ ملسو میں کہ ناشتے ٹائم گھر میں خوش تھیا ودا میں کہ پیر دا پیر برکت الائے اے تا پتہ کہ نہیں بادل بنا کھڑا ہوئے تے پیر دعا چ منگے میرے خیال تے اوہ ہی کھنڈ ویندے ڈاتری پھیر نہ پھیر کیا پیر آ گیا سویر نال میں سمجھا کوئی گٹو کان چاہتی ودا ہو سی پیر کو تحفہ دے سا تھڈوں لاندا ہویا آکھن گا تیرا یو گھر ہے میں کہ جیا آکھن گا سب تو پہلے تو 7.5 لاکھ روپیہ رکھ جا او میں کہ دسات ازائی خیر تا ہے میں کہ پیادے جت پیر رکھا بھی ایک دفعہ زمین تیار تھئی پئی آئی میں کہ جیا جنے ہکو قلعہ خالی پئی میلاد واسطے میں کہ جیا جنے او کوئی وہم اڈے بیج لائم چوپے چوپے جلے لاگی دیم آئیے بارش مگ گئی وال تیار کیتم وال 5 مربعوں تے کاشت کیتم وال آئیے بارش وال مگ گئی وال آخری دفعہ ہکو ترلائی اوئی کیتم جا گھلیے لو مگ گئی آئی مدت ہی مگ گئی ہے نقصان جڑا تے 7.5 لاکھ ہی ایدہ پیرا تیڑا پیرا ہے تے جڑے کیارے جھون ساکو سدے میں اللہ کرے کوئی برکت ہوئے صحیح ہائے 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 توجہ کرو یار یہ صرف تواڈے چہرے تے مسکراہٹ رکھنی بال دی سونی سونی شادی ہے یار وگرنہ مزاح کرنا میرے محمد دی سنت ہے آپ نے فرمایا جواب دے آپ نے فرمایا قرآن تو دے میں حدیث تو دے میں قرآن تو دے آپ نے فرمایا حتی اذا اتو علی واد النمل کالت نملہ اتھا کالت نملہ یا کالا نملے وہاں کہ کالت نملہ ہے وہاں کہ کالا نملہ دے نر واسطے کالت دے مادی واسطے وہ جڑی قویلی آدھی بیٹھی آئی کھڑائیں چا وڑ ونجو اور نر نہ آئی وہ مادی ہے بندیاں چاہتا بال کو مونڈیاں تے چاہتے نعرہ تکبیر نعرہ رسالت بلند کی تو نے ہر بندہ حیران تھیا بڑے بڑے لوگوں دے سامنے سوال آئے کہیں بندے جواب نہیں دیتا ایک کون چھوٹا جہاں بچہ ہے جے کو سوال دا جواب آ چکے ہر کہیں پوچھا ہے پترہ نام کیا ہی فرمایا میرا نام نعمان ہے وہ کہ تیرے پیو دا نام کیا ہے فرمایا ثابت ہے وہ کہ علم کی لو کیتا ہے وہ کہ ڈاڈے کو لگیدم وہ کہ ڈاڈے کی لو کیتا ہے وہ کہ علی کو لگیدہ وہ کہا تیرے نا کیا ہے فرمایا نعمان ہے وہ چھوٹے جے بچے دی عمر 9 سال وہ نعمان بن ثابت کون ہے سنی تے کو مبارک ہوئے وہی تا ساڑا امام اعظم ابو حنیفہ ہے جڑے ساڑے بابے ساڑے امام ساڑے ائمہ جیندہ نا گھن گھن کے اساں ٹکر بیٹھے کھانے ہیں اور جیندے نا دے نال اساں اپنے ترے باتیں ممبر دی زینت بن چکے ہیں رب دی ذات نے انہاں کو بچپنے چی اتنا ملکہ علم دا عطا کیتا ہی وہ چھوٹے چھوٹے سوال جو کرے نا بڑے بڑے لوگوں کو دنگ کرتے رکھ دے ہن کائنات چ ایہو جیاں ماواں ہی ودیاں ہن جنہاں دے جمن والے بال اتنے ہوندے 9 سال دی عمر وچ بڑے بڑے لوگوں کو لا جواب کر دیندے ہن ول جے جواب دے نا یا قرآن ہی چڑھے دین یا محمد دے فرمان ہی چڑھے دے ہن اللہ کریم این بچے دی عمر دراز فرماوے کوشش کرنی اپنے بچوں کو علم دی وقفیت تو آگاہ ضرور کرنے قرآن دی تعلیم دیونی ہے کوشش کرنی ہے اپنے بچوں کو دین اسلام دی تعلیم نال مزین ضرور کرنے آقا کریم دی محبت ہوئے اہل بیت دی محبت ہوئے و تلاوت القرآن تریجہ عمل بالاں کو قرآن پاک دی
تلاوت نال اپنی زباناں کو منور کرنے. آمین. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.